جنہاں لوگ حسد کرے نا یقیناً حسین دے بابے وارث رکھتا تے وارث بھی نبی جیاں جدانی کوئی لوگ امیر المومنین علی کنو حسد کرنے لگے نا بلکہ میں تو اتنا روایات جو پڑھے کہ جنہاں قربت علی نبی نل دیکھ کے لوگ حسد کرے نا وقت نبی جنہاں دعا منگن لگے ہاں تا واسطی علی دا چلے دا اپنے رب نو جب ایک شخص آیا جب ایک شخص ہے یا رسول اللہ میں بیمار ہوں میرے حق کی دعا فرماؤ مدت ہو گئی علاج کرنے حکیمہ دے دروازہ تو پھر دولت لٹا کھڑا جوانی لٹا کھڑا آرام نہیں آیا دعا منگوانا آیا نبی نے سر سجدے چ رکھا دعا واسطے حق بلند کر کے فرمائنا اللہم ارحم علی فلان بحق علی میرا اللہ میں محمد دنو علی دا واسطہ دینا ہی بیمار کو صحت عطا فرما ایک شخص ہے یا رسول اللہ غربت پہ وسطی ہے دعا منگو فجر دا ہے تا شام دا کوئی نہیں بچے بھوکے سمدھیں نبی نے دست دعا بلند کر کے فرمایا اللہم ارحم علی فلان بحق علی میرا اللہ واسطے علی دا غریب دی غربت دور فرما چیڑے آندے دعا مگویندہ نبی کنوے نبی مگدہ خدا کنوے واسطہ علی دا رہتا ہے یہی مذہب اہل بیت دا نظریہ ہے نوجوانا مانگ خدا کنو واسطہ چوڑا دا رے نبی مگدہ خدا کنو ہے واسطہ علی دا رہتا ہے ایک او ویلا آیا جنہاں امیر المومنین علی دیا اکھاں سرخن میدان جنگ گرم ہے نبی نے فرمایا علی اج تیری تلوار دی اسلام نو اشہد ضرورت ہے یا رسول اللہ میرے حق کی دعا فرماؤ آشوب چشمے اکھاں سرخن بہر دھوپ دے میدان ذرا اکھاں کو ناگوار گزر دے نبی پہ مقدن امیر المومنین علی واسطے دعا ڈھیر سارے لوگ مطمئن تھے گئے کہ اگے دعاواں ساریاں ہوندی ہاں واسطہ علی دا ہوندا ہاں آج دعا علی دیئے یقیناً واسطہ سادہ ہو سی اس ویلے ہر کہتا حوصلہ مک گیا جنہ نبی فرمایا اللہم ارحم علی علی بحق علی آباد و شاد رہو اتنا سونا استقبال اور معیار محبت تج میں دی ضرورت نہیں بھئی اللہم ارحم علی علی بحق علی میرا اللہ تن واسطہ علی دا علی ترام فرما ایک منافق دی منافقت علی رگ پھڑکی عدم برداشت دا شکار اٹھ گیا دے یا رسول اللہ اون دی دعا ہے مگویدہ تھوارے کلائی واسطہ علی دا میری دعا ہے مگوئی تھوارے کن واسطہ علی دا آج دعا بھی علی دی واسطہ علی دا اور سارے میرے نال ایک باری اکسو دعا بھی علی دی تے واسطہ بھی علی دا نبیان دے سلطان نے تھوڑے جن جلالی چاہ کے فرمایا او بے معرفت بہمن تینو پتہ ہی نہیں دیدانا میں محمد دی اپنے واسطے دعا مقدام میں واسطہ علی دا دیدانا کوئی حسد کرے فوراً نبی دا فرمان حاسد دی زبان کو تالا لا چھوڑے ہا اتنا امیر المومنین علی علیہ السلام دے اتے عروج ہے اتنا امیر المومنین علی علیہ السلام وسطہ ہا جو تلوار ٹوٹے آتا آسمان تو آندی ہے نبی فرمانا برز الایمان کلہو الى الکفر کلے ہر موقع تے نبی امیر المومنین علی دا دفاع کرنہا 34 سالہ وسطہ علی اور ایک ستم ظریف یہ ہے کہ آسا لوگا نے ہمیشہ ممبر تے آکے امیر المومنین دیئے 34 سالہ یعنی وسطہ ویلا علی کا بیان کیتا ہے اسا 29 سال امیر المومنین علی دی غربت علی بیان نہیں کیتے ساری نوجوان نسل میں کوئی پتہ نہیں کہ پچھلے 29 سالہ دے وچ سارے امام دی کیویں گزری ہے
کیڑے رنگ وچ علی دے شب و روز گزرتے رہن 29 دن نہیں 29 مہینے نہیں 29 سال 34 سال جوانی وسطہ 29 سال بعد از پیغمبر تیرے امام نے گزارے پھر انہاں 29 سالوں کو دو حصوں تقسیم کیتا گئے 25 سال خلفائے ثلاثہ دے زمانے 4 سال تے کچھ مہینے ظہری خلافت تواجہ تے سادے امام دے انہاں 29 سالوں کا تعارف کسی مورخ نے نہیں کرایا بلکہ تیرے امام علی نے اپنی زندگی کا تعارف آپ کرایا فرماتے ہیں انی مظلوم منذ قبض رسول اللہ دنیا والوں جیڑی نہیں دا بطول دا بابا دنیا تو ٹو رہے میں علی دے مظلومی دے بدل وصف ہے کہیں خطیب دا جملہ نہیں کسی عالم دا جملہ نہیں خود وہ بیان پہ فرماتے ہیں جنہاں تے ظلم دے پہاڑ ڈھاندے رہے نئے جل بلاغا فرماتے ہیں میری قیمیں گزرتی رہی ہے بعد از پیغمبر وفی عین قضا وفی حلق شجا جی میں کہیں دے حق چ کنڈا ہوئے گلے چ استغفان وفی عین قضا وفی حلق شجا الا تو راسی نہبا لٹینتے رہن میری وراثت چپ کر کے دے دائیاں اکھاں دے سامنے اپنی وراثت دا لٹیجنا خاموش ہو کے چپ کر کے حسرتیاں جگاواں نال لہدا رہے میں تو دعائی دے سکدا اے اکھاں اپنے ہمج کلا نہ رویں جڑیاں روندیاں پئیاں امیر المومنین علی دی مظلومی تے نوجوان جڑا نجف قسمت گھن ونجی تے پڑھن لگے حسین دے بابے دی زیارت جڑے لوگ تھوڑے جھے متوجہ ہیں انہاں کو پتہ لگ ویندا ہے عموماً لوگاں دا ذہن ہوندا ہے بے سکر بلا ون کے اکبر دے بابے دی نگری چ گم روسوں امیر المومنین وقسیم النار والجنہ فاتح خیبر تے خندق اس ویلے انہاں لوگاں دے حوصلے مک ہوئے دن جدا زیارت چاہ کے جملہ پڑھ دینا السلام علیکہ یا اول مظلوم اس ویلے پتہ لگ رہے تھے یہ تو حسین کو بھی پہلے مظلوم ہے علی آباد و شادرو کہ میں جانتا یہ قوم دی کتنی محبت حسین دے بابے نال مچھلی پانی دے بغیر زندہ رہ سکتے ایک قوم بغیر علی دے زندہ نہیں رہ سکتے میں تجھے جذبات کا احترام کریں دا میں بڑا متاثر ہویا تو سن لوگاں دی زیارت کر کے یقیناً ماشاءاللہ نماز دے بعد حالت وضو دے وچ عقیدت دے محبت دے نامی ذکر کو سنن والا میرا محترم میں کوشش کریں دا کیا کہ چند خطبے ضرور پڑھ گنا کیا بنا پہلا مظلوم علی اس ویلے ظاہر دا خیال ہی بدل ویندے کہ میں تو کوئی اور توقعات گھن کے آیا ہمیں زیادت دے اندر تا کوئی اور مظلومی حسین دے بابے دی لہذا این زندگی دے وچ 29 سالہ دے وچ کتنا مظلوم تھی گیا علی آخری 4 سال جڑی ظہری خلافت ملی ہے تیرے امامنوں تو سجان دے عظیم ترائی جنگاں تیرے امام کو لڑنیاں پائے گئے 4 سالن ترائی جنگاں وہ بھی جڑا پیدل سفر ہونے کئی سو کلومیٹر کوئی بصرے تک ون کے جنگ تھی کوئی شام دا علاقہ سفین دے قریب ون کے جنگ تھی لہذا پورا سفر زندگی امیر المومنین دی تقریباً سفر جو گزر ونیا لشکر کٹھے کریں دے رحمے نہا وقت امیر المومنین علی ہی جنگ تو فارغ نتی میں نا وقت بئی جنگا ونیا ہا ایک 4 سالہ دی زندگی امیر المومنین علی دی اتنی دکھاں دے نال بھری ہوئی ہے جنگ جمل ہوئی بڑا نقصان ہویا تیرے تے میرے امام دا ڈھیر سارے وفادار ساتھی امیر المومنین علی دے جنگ چ مارے گئے اس تو بعد سفین وچ بڑا نقصان ہویا بڑے بڑے جیت امان امار جن با وفا ساتھی جنگ سفین وچ مارے گئے جنگ نہروان تئی اپنا لشکر نادان جڑے اپنے خواہشات دے پیچھے چلتے جڑے آدھن میرا دلی میں منے دے اور حکم امام دی پرواہ نہیں کریں دے انہاں لوگاں دی وجہ تو لشکر دو حصہ تقسیم کیا
امیر المومنین کو اپنا دے خلاف تیسری جنگ لڑنی پہ گئی نہروانیاں دے خلاف انہاں ترے جنگاں دے وچ تیرے میرے مولا دا جانی تے مالی اتنا نقصان ہویا وفادار شہید ہو گئے اس تو بعد انہاں لوگاں نے آقا مولا ہن سا تھک پئے ہیں ہن سا مزید جنگاں نہیں لڑ دے غیر نہیں پیا دے سجو تے کھبو بامن والے پیا دے یا علی ہن سا دے اندر سکت کوئی نہیں ہن سا مزید چوتھی جنگ نہیں لڑ سکتے علی مولا فرماوے نا میرے نال گر لو میں دشمن خدا نال جنگ کرنا چاہتا امیر المومنین کا مقصد کوفے کو اپنا کیپٹل بناونا نہیں کوفے کو دارالخلافہ بناونا مقصد نہیں امیر المومنین علی شام فتح کرنا چاہتے ہیں لیکن انہاں لوگوں نے ساتھ نہ دیتا امیر المومنین کا ڈیسٹینیشن کوفہ نہیں امیر المومنین کا مقصد شام تک پہنچنا ہا اور میرا جان اگر تسا جذبات تے تھوڑا جے کنٹرول رکھو تو میں اگلا جملہ آدھا میں روک نہیں سکتا اگر یہ لوگ بے وفا جنہیں بچ گئے ہیں یہ بے وفا امیر المومنین علی دا ساتھ لیتے اور علی اپنی زندگی شام فتح کر کے لہذا علی دیا دھیاں پر شام فتح نہ کرنا پڑے تو یہ سمجھان دے صدقے ہیں کوئی لمبی تمہیدی نہیں بننی پڑے اگر امیر المومنین علی دا ساتھ لیتے تاریخ اس کا جو لکھی میں دیئے تاکہ ہمارے نسلیں پڑھیں عبرت حاصل کریں وہ غلطیاں نہ دہرائیں جڑیاں غلطیاں پہلے والے لوگ کر چکے ہیں امیر المومنین آتے ہیں میں اپنی زندگی کی شام فتح کرنا چاہتا ہوں میرے ساتھ رہو مگر انہاں لوگوں نے جنگ دا انکار کیتا انہیں تھک پائے ہیں مزید سال اندر سکت نہیں زندگی دے آخری خطبے اٹھاؤ نہج البلاغہ امیر المومنین دے خطبے نہیں یہ امیر المومنین علی دیا غربت دیا مجلسن امیر المومنین دیا غربت دیا مجلسن جتنا اپنا علی اپنا درد بیٹھے بیان کریں دن بے وفا ماتی بے وفیدہ کلہ بیٹھے کریں دن امیر المومنین ایک او ویلایا اتنا دکھی تھی کہ حسین دا بابا جو اوہ دعا مانگی امیر المومنین علی نے اوہ دعا مانگی ہے جیڑی دعا بستر دے حسین دی ماں مانگی ہے اللہم اجل وفاتی سریہ بطول دعا ہے نا علی حد چاہ کے فرمیدن وَعَلْحِقْنِي بِمَنْ هُوَ أَحَقُّ بِي مِنْكُمْ میرا اللہ میں بے وفا سجنہ دی بے وفائی کو تھک پیاں اور میں کوئی انہیں بھیج چھوڑ جن دے میرے سجن ٹور گئے جن دے میرے وفادار میرے دل وفا کر کے ٹور گئے اور میں علی بھی انہیں بننا چاہتا امیر المومنین کیا پہ فرمیدن وَعَلْحِقْنِي بِمَنْ هُوَ أَحَقُّ بِي مِنْكُمْ قوماً واللہ بیامین اور رائے جڑے سفین نہروان جمل جو میرے با وفا سجن بارے گئے وہ کیجئے قوماً واللہ بیامین اور رائے اپنی رائے نہ رکھ دے میں علی دا حکم ہر وقت منن واسطے تیار نظر آدے ہن مقابیل بالحق انہاں دیا زبانت ہمیشہ حق دے قلب جاری ہوندے ہن اینا امار میں دے دا پیاں آج کوفے دے اندر سالے دا بیٹھن میں کو اپنا امار نظر نہیں آتا اینا بنو تیحانین میرا ابن تیحان گن کر گئے وَأَيْنَ ذُو الشَّهَادَتَيْن اور میرا ذو الشَّهَادَتَيْن جیسا با وفا صحابی اللہ جانے گن کر گئے میں علی سے لیتا ہوں میں کو جواب نہیں دے دے اگر ذو الشَّهَادَتَيْن علی دا صحابی امار علی دا صحابی میرا محترم اگر امیر المومنین دے اسی جملے کو کاربلا عصر عاشور حسین دے جملہ نال ملایا میں نے علی فرمیدے بیٹھن اینا امار میرا امار کے لگے رحمی دی دیگر حسین را کہا اینا اینا حبیب یہ مظلومی دا کمپیریزن پیا کرے نا کہ علی کوئی گھٹ مظلوم نہیں مولا حسین کو علی مولا فرق ہے حسین تھا اینا اینا حبیب اینا اینا زہیب علی کوفے دے ممبر دے بہ گیا دینا اینا امار اینا بنو تیحانین وَأَيْنَ ذُو الشَّهَادَتَيْن اینا نظرهم من اخوانہم امار جائیں امار دے ساتھی کن کو گئن الذین تعاقدوا علی المنیت انہا لوگاں نے محبت علی دے موت نال معاہدہ کیتا ہا وَأُبْرِدَ بِرُؤُسِهِمْ إِلَى الْفَجْرَ اور محبت علی دے جرمج میں نے انہا سجنہ دے سر تن نال جدا کر کے فاسقین دے دربار دے وچ ہدیہ کر کے بھیج دیتا نے اب قال ثم ضرب بيده على لحيته الكريمه الشريفه راویہ دے مکینا لہدا کہ ہم ان کہلی کے بعد علی نے اپنے دوہیں ہاتھ جا کے اپنی ریش اطہر دے رکھے فقطع البقاء حسین دا بابا اونچا رونا اساں
دے کیوں فرمایا اب اللہ اخوانی میرے کو اپنے سجن نظر نہیں بیان دے الذین طلبوا القرآن فاحکموہ جنہیں فجر دے ویلے پڑھ دے قرآن ہن انہاں دے تلاوت دی آواز میں علی دے کنا کنا دی رہتی ہے فاحکموہ اور حکم قرآن کو نافذ کرے دے ہوئے نظر آندے ہن وتدبر الفرض ہر وقت سوچے دے ودے ہوندے ہن کام اپنا بدے کریں دے ہوندے ہن اے دے مخلصاں وتدبر الفرض سوچے دے ودے ہن کوئی جو حکم علی باقی تا نہیں رہ گیا جے دی اساں تکمیل نہ کر سکے ہو انہاں دا بدن دور ہو گیا لیکن انہاں دا دل علی کنو کدہ دور نہیں تھیندا وطلب القرآن فاحکموہ وتدبر الفرض ہر وقت میں علی دے حکم دی تعمیل کریں دے رہتے ہن دو الى الجہاد فاجابو جدہ میں علی انہاں کو جنگ واسطے سجا ہاں فوراً دوڑ کے آندے ہن مقاویل بالحق دشمن دے سامنے بھی انہاں دی زباناں تے حق دے کلمے نکلتے ہن وہ کونے وہ عدی بن حاتم جے دشمن دے سامنے کھڑ کے آقا جدہ دشمن آکے ترائے پوتر سفینی چے علی کو قربان کر چھوڑیں ایدہ ضعیف اتنا بجھڑا ما انصاف قبل ابی طالب تیرے نال ابو طالب نے بچڑے کی انصاف نہیں کیتا ہمیں ضعیف ہے آساد صحابے تے عدی بن حاتم ہے جھکی ہوئی کمر سدھی کی تھی اس غضب دیا نگاہ ماں امیر شام تے چہرے دلا کیا تے بلا نہ کہ بے انصافی تے علی جوڑی نہیں رہا تو وقت ہے جو علی انصاف نہیں کیتا علی کے بے انصافی جوڑی نہیں بنتا ادھے کیویں نہ تھا تے تریے پتر مارے گئے علی دا حسینی سفینی جو والے علی دا حنفی سفینی جو والے علی دا حسانی سفینی جو والے تیرے طائف طرفت طارف تریے پتر مارے گئے ادھے جے میڈیکل پوچھ دے نا تب میں علی نال انصاف نہ کر سنگا حیران ہوئے تانا مارن والا ترائے پتر کو ہمار دے بعد ضعیف بجھڑا کم دے ہاتھ جھکی ہوئی کمر حالت تائیں علی نے انصاف نہیں کیتا ادھے میرے دل دی حسرت ہے جو میں انصاف نہیں کیتا میں ضعیف نہ ہوں مہا میں بجھڑا نہ ہوں مہا میرے تے جہاد ساقت نہ ہوئے ہا میں سفینی چا آپ منیا ہا میرے پتران دیا لاشا علی نہ چاویا میں آپ جانا ہا تاکہ دنیا نے پتہ لگ ونیا ہا جو نوکر سردارہ نال وفا کرن دے گی تاکہ دنیا نے پتہ لگ ونیا ہا علی دے سجن وفادار کتنے ہیں میں کو تو اے ارمان ہے پتر میں نے ہن لاشا علی چندہ رہے میں چڑھاویں آپا علی تو قربانی آپ کر رہا انہاں کو گھوڑے کو جھڑ دے دیکھا ہا انہاں دیا لاشیں آپ چاہاں ہا بعد جب میں آپ علی کے قربان کی ونیا ہا تاکہ دنیا اللہ پتہ لگ رہتا جو نوکر کی میں سرداران دے نال وفا کریں دے رہن مقاویل بالحق علی بیٹھے قصیدہ پڑھ دے لینا سجنا تھا ضروری نہیں کہ میں قصیدہ پڑھے تھے میں علی دا شیعہ تھی گیا اس نے قصیدہ پڑھے تھے وہ علی دا شیعہ تھی گئے کمال ہے کہ یہ جی شیعہ گن جو تیرا قصیدہ علی آپ پڑھتا ہویا یہ جی کردار بلند کر جو امیر المومنین علی تے نشان بیان کرتا ہویا نظر آئے میرا محترم فمین المقاویل بالحق و میرے وہ سجن ہن دشمن دے دربارے چی حق بہتے ہن مطاری کو للبغیے یہ میرے ایدے نیک دے پیارے سجنن قدم کے بوئی دے قریب نن میں دے پورا زمانہ جتنی دشمنی رکھے ہا مگر میرے انہ سجنہ دے خلاف ایک گواہی نہیں دے سکتا جو علی دے شیعہ بد کردار ہیں وہ چوکاں کے دلیاں دے وچ بھی ثابت کرتے ہن کہ ایسا علی دے منن والے ہیں مقاویل بالحق مطارق للبغ مذوق دمن علی الطریقہ سوری زندگی میں علی دے رستے تے ٹوٹتے رہ گئے مذوق دمن علی الطریقہ سوری زندگی میں علی دے رستے تے ٹوٹتے رہے فسافر بالعقبۃ الدائمۃ والقرامۃ الباطلہ میں علی دے رستے تے ٹر کے دنیا کی کامیاب ہو گئے آخرت بھی کامیاب ہو گئے این القوم الذین دعوا الی الجہاد فاجابوا این اخوانی الذین دعوا الی الجہاد فاجابوا میں کو دوست سجن نظر نہیں آتے جنہاں کو میں اوکھے ویلے موت دے ویلے سجن ہا دوڑ پوندے ہن انہاں دے آمن دا انداز کیویں ہوندا ہا ہیجو الی اللقاء ولہ اللقاء الی اولادہا میں علی دی حقیقت تے ایویں آتے ہن جی میں صحرا دا نکھڑا ہویا بچہ اپنی ماں کو دیکھ کے دوڑنا شروع کرے دا ہے میں علی کے پاس ایویں آتے ہن
وصاب السیوف اغمادہا جدہ رات کو سمینا نوجوان تحت الصلاة ڈھیر گہرا جملہ تیرے امام علی نے فرمایا وصاب السیوف اغمادہا جدہ رات کو سمن لگے نا نیامی جو تلوارا کٹ کے سمدے ہیں کیوں ہو سکتا ہے بتا علی سدے تے ساکو مدد واسطے ویندیاں تلوارا کٹ دیاں دیر نہ لگا زمانے دے امام محمد بلندر صلوات آباد و شاد رہو میں ایک لمحہ سے کیتے بغیر میں کوشش پیا کرے نا جو تیزی دینا کچھ مفاہیم کوئی خدمت پہنچا کے نا میرا محترم زمانے دے امام دی نصرت واسطے ہر وقتی میں تیار رہتے ہیں جو نیامی جو تلوار کٹ کے سمجھتے ہیں ایک زمانے دا علی تھوڑی ساری انتظار وچ بیٹھا ہے نوجوان اپنے آپ کو اتنا تیار کر جی میں علی دے سجن تیار کر کے رہتے ہیں کہ کہیں میرے زمانے دا امام صاحب مدد واسطے سدے وہ بیا دیر نہ لگ وجے وصاب السیوف اغمادہا نیامی جو تلوارا کٹ کے سمجھتے ہیں وآقضوا بأطراف الارض زحفا زحفا وصفا صفا جدہ میں علی کے اوقا وقتا وجہ ہاں اپنے سینے اگو کرے دے ہیں صفا بنا کے میں علی کے میرے بچنا دے حفاظت واسطے اگو آوے دے ہیں اپنے سارے تیر اپنے سینے جھلے دے ہیں میں علی تک نن آمر لے دے وصب السیوف اغمادہا وآخذوا بأطراف الارض زحفا زحفا وصفا صفا انہا لوگا دا بیار کتنا بلندی لا یبشرون بالاحیاء اگر کوئی ضعیف والدین میری فوجی جو اپنا پتر دے میں نا کہ من اپنے امام دے نال تے جنگ لڑ اگر کوئی ان دا بیٹا زندہ والا ویا لا یبشرون بالاحیاء خوش نم تھی دے ایک بے کو مبارک نم دے دے جو شکر سارا بیٹا زندہ والا آیا ہے ولا یعذون علی الموتى اگر کہ ضعیف والدین دا باپ میں علی تے قربان تھی ونیا بیٹا میں علی تے قربان تھی ونیا اگر کہدا بیٹا شہید تھی ونیا ولا یعذون علی الموتى انہاں دا پیوما پھڑیاں تے تلیاں بچھا کے مکانا نن جھنے دے روندے تے گریہ نن کرے دے بلکہ سر سجدے چ رکھ کے ہتھیاں میرا اللہ تیرا تھوڑا احسان ہے جو آج ساری کمائی علی دے کم آ گئی ہے آج ساری اولاداں اپنے امام تے قربان ہو گئی ہیں آج ساری اولاد نے اوکھے ویلے علی دا ساتھ دیتا ہے اپنے پترہ دی موت سن کے سر سجدے چ رکھ کے شکر ادا کرتے ہیں جو شکر ساری اولاد نے ساری امام نے وفا کر چھوڑیے انہاں لوگاں دے شب و روز کیویں گزرتے ہیں انہاں لوگاں دا کردار کتنا بلند ہے علی پہ فرماتے ہیں برہ العیون من البقاء ہر وقت خوف خدا دے وچ انہاں دی اکھاں چوں آنسو آندے رہتے ہیں اگر اس قدر انسان دے اندر خوف خدا ہوئے تو ود اولاد دی شہادت تے سر سجدے چ رکھ سکتا ہے مرہ العیون من البقاء ہر وقت خوف خدا دے وچ انہاں دی اکھاں چوں آنسو آندے رہتے ہیں خبز البطون من الصیام روزے رکھ رکھ کے انہاں دے پیٹ کشتاں دے نال لگ چکے ہیں زغل الشفاعت من الدعا مانگ مانگ کے صبح دی نماز کے بعد انہاں لوگاں دے ہونٹ خشک تھی چکے ہیں سفر الالوان من السحر یہ میرے او باقردار شیعہ ہیں تہجد دی نمازاں پر جاگ انہاں دے چہرہ دے رنگ زرد تھی چکے ہیں علی وجوہہم غبرۃ الخاشعین انہاں دے چہرہ پہ ہر وقت خوف خدا دی گرد نظر آویندی ہے اولئک اخوانی او کوفے والے یاد رکھو یہ میرے صحابی نانے میں علی ممبر تے اعلان کر کے پیا تھا میرے صحابی نانے اولئک اخوانی میں علی دے سکے بھیرا وفا نوجوان وفا ہوئے تو علی جی امام اپنا بھیرا سنیتا ہے اولئک اخوانی الذاہبون یہ میرے بھیرا ہیں جڑے میرے نال وفا کر کے دنیا تو ٹر گئے یہ میرے بھرا ہیں جڑے میرے نال وفا کر کے دنیا تو ٹر گئے اولئک اخوانی الذاہبون فحق لنا ان نذبح الیہم میں ان سجنا واسطے علی انہیں اداساں جی میں صحرا دا نکڑا مسافر پانی واسطے اداس ہوندا ہے ونعزل ایدیا علی فراقہم ان سجنا دے ٹر ونجن تو بعد میں علی افسوس دے حق ردا مریندا ہے میں کو ابو ذر جیاں وفادار کوئی بھی نہیں پیا ملدا میں کو امہر جیاں وفادار کوئی بھی نہیں پیا ملدا کوئی یو جیاں امین نہیں ملدا جب میں علی اپنے دکھ سناواں کنویں دے کنارے بن باویں ہا اپنی دکھاں دی کہانی علی سنواں ہا
کامیاب تھی نہ چاہتا ہے نوجوانہ وفا کر وفا کر وفا کر وفا کر فیا عجباً عجبا نقطہ لگتا ہی میں ہے جو آج دے زمانے تے حسین دا بابا نگاہ رکھ کے سارے حالات تھوڑے سالے رہتا بیٹھا ہا یعنی آج عدم برداشت تے حکمہ دنا اتنی نفرت ہے امیر المومنین دے نام تے حکمہ کو دھکے پڑے دن کوفش علی فرمایا فیا عجباً عجبا میں علی سوچ سوچ تھک پیاں واللہ یبید القلبہ و یجلب الہمہ این چیز نے میں علی دے دکھا کی اضافہ کر چھوڑے اس چیز نے میں علی کو میرے علی دے جگر کو زخمی کر چھوڑے میں علی دے جگر کو زخمی مولا کیڑی گل فیا عجباً عجبا واللہ یبید القلبہ میرا جگر کباب تھی گئے و یجلب الہمہ میرے دکھا کی اضافہ تھی گئے مولا کیڑی گل تھوڑے دکھا اضافہ کر گئی ہے فرمائے من اجتماعی ہاؤلائی القوم علی باطلہم و تفرقکم عن حقکم تھوڑا دشمن باطل تے متحد نظر آندا ہے تو حق تے اتے بکھرے ہوئے نظر آندا تھوڑا دشمن باطل تے متحد تو حق تے بکھرے ہوئے نظر آندے وے تو حق تے بکھرے ہوئے نظر آندے وے یغار علیکم ولا تغیرون لوگ حق کو تیران دا نشانہ پیا بڑھے دے تو سب اٹھ دے نہیں وے کہیں کو مال دے محبت نہیں آمن لیں دی کہیں کو اولاد دے محبت علی نل ساتھ نہیں آمن لیں دی کہیں کو پتران دے محبت دے جوانی میں امیر المومنین علی نل ساتھ نہیں آمن لیں دی فقوبہن لکم وطرہن او خدا تک غرق کرے ہی نصر تم غارزین جرما اگر تسا لوگ غفلت نہ ہو دے تا آج میں علی کو تانے نہ ملے نہ آج شام دے وچ امیر المومنین دے اتے گالیاں نہ ہوئے نا آج علی دے تبرے نتھی دے پہ ہوئے نا اگر وہ لوگ امیر المومنین علی دا ساتھ چلے دے اور شام تک حسین دا بابا پہنچ میں دا فائدہ امرتکم بالسیر الیہ فی السیف قلتم هذه حمارۃ الغیظ ام ہلنا مومنین پہلے تبھی تو گھبراتے تو نہیں پہیا نا نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ فَإِذَا أَمَرْتُكُمْ بِالسَّيْرِ إِلَيْهِمْ فِي السَّيْفِ قُلْتُمْ هَذِهِ حَمَّارَةُ الْغَيْظِ جنہ میں علی کو گرمیاں چاہ گئے چلو تلوارہ چاہو میرے نام کے لوگ میں دشمن خدا نال جنگ کرنا چاہتا تو سب کو میں نے بہانے پڑے دیو قُلْتُمْ هَذِهِ حَمَّارَةُ الْغَيْظِ مولا ایڈی ظلم دی گرمی ہے آم ہلنا ساکو مہلت لیو یسبح ان الہر کم از کم یہ اتنی گرمی دا موسم گزر بنیے علی فرمیدن میں تھوڑی انتظار کرے داریاں فَإِذَا أَمَرْتَكُمْ بِالسَّيْرِ إِلَيْهِمْ فِي الشِّتَّاءِ 6 مہینہ دے بعد جلے سردیاں آئیں میں علی آکے میرے نال جلو میں دشمن خدا نال جنگ کرنی ہے قُلْتُمْ هَذِهِ صَبَّارَةُ الْقُرِّ تو سادے میں مولا ایڈی ظلم دی سردی ہے نیاں میں جو تلوار نہیں نکلتی باندھ موٹ کھلتی نہیں آم ہلنا ینصرف عن البرد سکو اتنی محلت تا دیوچا جو سردیاں گزر ونین بد اثر جلسو تھوڑے نال جنگ کرنا علی فرمین کلو هذا فرار من الحر والقر تو سردیاں تے گرمیاں کو ڈھال بنا کے میں علی کو دھوکا دے دیتی ہوں فَإِذَا كُنْتُمْ مِنَ الْحَرِّ وَالْقُرِّ تَفِرُّونَ جلد تسا لوگ میں علی کی خاطر گرمی تے سردی برداشت نہیں کر سکتے فَوَاللَّهِ مِنَ السَّرْفِ يَفَرْقُ بندہ کنا علی کی خاطر تلواراں دے زخمی برداشت نہیں کر سکتے جڑا میری محبت ہی سردی برداشت نہیں کر سکتا جڑا علی کی محبت ہی گرمی برداشت نہیں کر سکتا وہ علی کی محبت ہی تلواراں دے زخم کی میں برداشت کر سکتے نوجوان جے کو فجر دی آزان آئیے کمبل تے ستا پے حی علی الصلاۃ دی آواز آئیے تے دعویٰ کرے تے میں علی دا محباں جڑا محبت علی چ بستر چھوڑ کے مسجد نہیں آ سکدا او کلام علی نال ون کے میدان جنگ کی تلوار نہیں چلا سکدا اپنا محاسبہ کر اپنا آڈٹ کر ایک وقت دا علی پردہ غیبت وچ بیٹھے ایک وقت دا علی ہے وقت دا حسین ہے وقت دا محمد ہے جڑا تیرا 12واں امام ہے تو آنی ساری نصرت انتظار پہ کرے تے فائدہ امرتکم بالسیر الیہم میں سردیاں سجا تو سا آکے سب کو سردیاں لگ دیاں میں گرمیاں سجا تو سا آکے سب کو گرمیاں لگ دیاں تو سا سردیاں اور گرمیاں دا بہانہ بنا کے میں علی کو دھوکا دینے دیو فواللہ من السیف افر جڑا میری خاطر سردی تے گرمی برداشت نہیں کر سکدا کنا میری خاطر تلواراں تے زخم بھی برداشت نہیں کر سکدا یا اشبہ الرجال ولا رجال او مرداں دیاں شکلاں والے مرد یعنی
امام سجدے تے کوئی جواب نہ دے وے وہ شکل دا مرد ہو سکتا ہے انہیں اندر مردانگی نہیں ہو سکتی. علی پر فرمائے یا اشباہ رجال ولا رجال فلی شکلہ مردہ آلیا ہن فلی جرت کوئی مردہ آلی کوئی نہیں حلوم الاطفال تسا بدن دے بالغ ہیوے فلی عقلہ نبالغ ہن وحقول حجات الرجال اور تسا ایمیں میڈیکل شرما پہ ٹولو بیندے وے جو قدم علی دے سامنے کھڑ کے ملاقات نہ کرنی پہ وجے قدم حسین دا بابا کے او میرے نال دلو میں جنگ کرنی ہے متصقنا رجسٹر کرامنا پہ وجے امیر المومنین فرمیدن ہونتا لوگ میں قطانہ مار کے آدن ان ابن ابی طالب راجل شجاع وہ دنیا والو ابو طالب دا بجڑا بہادر ہے ولیکن لا علم له بالحرب لیکن ہن علی کو جنگ کرن دے طریقے نہیں رہ گئے للہ ابوہم علی فرمیدن تانے جرے میں سنتا پیاں او خدا انہیں کو ہدایت دے وے حل احد منہو اشد له مراسا کوئی ہے جے میرے تو پہلے میدان جنگ کی قدم رکھا ہوئے باقدم فی مقام منی کوئی ہے میں نے تو بڑھ کے جے رسول دی مدد کیتی ہوئے یا کوئی ہے جو جے علی تو بڑھ کے تلوار چلائی ہوئے نہیں وہاں انا قد ذرقتو علی الستین میں تو اس ویلے میدان جنگ کی جنگ قدم رکھا جلا میں 20 سالہ دا جوانا ہوں تو میں 60 سالہ دا گزرتی دیا ہاں اگر بے وفا میرے نال وفا چکرے نہ میرے گل تلوار گم تھئیے نہ علی آلا دل گم تھئیے میں دل لی خیبر اللہ رکھدا میں تلواری خیبر اللہ رکھدا میرا مسئلہ یہ بڑھ گئے جو میرے وفادار ساتھی نہیں تھے نعرہ حیدری میں وفائی پہ کریں دن میرا ساتھ نہیں دیں دے حتی لقد قالت قریش ان ابن ابی طالب شجاع ولیکن لا علم له بالحرب ابو طالب دا بجڑا بہادر ہے جوانی دے ہن علی کو جنگ کرنا دا طریقہ ہی بھول گیا ہے. اگلے جملہ دے وچ جگر کرتا ہے مومنین امیر المومنین فرمیدن وَلَقَدْ أَصْبَحَتِ الْأُمَمُ تُخَافُ بس آخری فراز پیش کیا کرنا وَلَقَدْ أَصْبَحَتِ الْأُمَمُ تُخَافُ ظُلْمَ رُوَاتِهَا پوری دنیا دے بادشاہ دی تاریخ پڑھ دنیا دا ہر بادشاہ اپنی رجت پہ ظلم کرے دا رہ گئے اپنی رجت کو گا جاتے مولیاں کو بادشاہ واسطے کرے دے رہ گئے وَلَقِنْ أَصْبَحَتُ أَخَافُ ظُلْمَ رَعِيَّتِي دنیا والو میں پھر کو بادشاہاں جنہیں رجت آکے ظلم کرے دی رہ گئے ہر بادشاہ رعیت سے ظلم کرے دا میں وہ مظلوم بادشاہ ہاں جنہیں رعیت آکے ظلم کرے دی ہے صاحب آل شام یاس اللہ وہم یطیعونہو لوگاں دے بادشاہ تو اللہ دے نافرمانوں میں لوگ انہاں دی منن واسطے تیار ہیں وصاحبکم یطیع اللہ وانتم تعصونہو اور تھوڑا امام اتنی اللہ دی اطاعت کرے دے اس دے باوجود بھی تو سمیٹی گل منن واسطے تیار نہیں وے ولیکن لا علم له فی الحرب اثار تانے میں کو سجنا سنوین نتا دشمن دی جرت نہیں جو یہ تانے میں علی کو لے وے ہاں اس کے بعد نوفے بخاری یاد ہے میں پیچھے امیر المومنین علی دا بدن اتنا ہلا اتنا رونا جو سب بدن علی ہلتا ہویا نظر آیا اساں کا مولا ہم کو لے ڈھال کیوں کی گئے فرمیدن آج میں کو ابو ذر دی وفا پیر ہوئی تھی آج میں نے ابو ذر دی وفا پیر ہوئے تھی آج میں نے ابو ذر دی وفا پیر ہوئے تھے اگلا ابو ذر دی شام کا قصیدہ میں نہیں خود امیر المومنین علی نے کوفے دے ممبر تے پڑھے فرمیدن تیسری حکومت دا زمانہ ایک وفد میرے ابو ذر دے گھر آئے دروازہ کھٹکھٹائے نے ابو ذر تو نبی دا وہ برجستہ صحابی جہنے بارے زہرا دے بابے فرمایا ہاں آسمان دے سر تلے زمین دے سینے ہوتے کہیں ماں نے میرے ابو ذر تو زیادہ سچا نہیں آیا سلوات پڑھو قبلہ دی آمد دے عقیدت دے ابو ذر تو نبی دا وہ برجستہ صحابی ہیں جہنے بارے بدول دے بابے فرمایا ما اقلت الغبرہ آسمان دے سر تلے اور زمین دے سینے ہوتے کہیں ماں نے میرے ابو ذر کو سچا نہیں جایا ابو ذر نے فرمایا ہاں لیکن کیا کرنا چاہتے ہو اے ابو ذر تو ایدہ بدک برجستہ صحابی محبت علی دے بیچ آکے ایدہ غریب ہو گئے ہر کوئی چھوڑ دے حسین دے بابے کو تو ہی چھوڑ آ یمن دی گورنری آکھیں مصر دی گورنری آکھیں تو گورنریاں دھنا دے دیں اپنی حالت دے اپنا پرانا لباس دیکھ ٹوٹی ہوئی نالین دیکھ اپنے ڈھاندے گھر دیکھ ڈھاندیاں دیواراں دیکھ جھک کے ہوئے ستون دیکھ جھک
جھکے ہوئے پہراو رے ایڈی غربت کی زندگی پہ گزرے نے صبح تک عید شام دا کوئی نہیں محبت علی تے کوئی اتنا غریب کر چھوڑے ایڈا زبردست صحابی نہ آئل لوگ گورنریاں دے عہدے تے بیٹھے کوئی صدمے سفید کا کلر تو نہیں ہے مصر دی گورنری یمن دی گورنری تے کو رہتے ہیں کلہ رہ گئے علی ہر کوئی چھوڑ گئے چھوڑ دے تو بھی علی کو مرضی دے عہدے گھن ابو ذر نے پوچھا کہ ہتھے کیا چاہیے دے وے اجن ابو ذر کے سونے دے دینار ان تھیلیاں دہا تھیلیاں ایرانی عالم پہ پڑتا تھیلیاں دینار دیا چاپیاں فرمایا نے کیوں چاہیے دے وے اجن ابو ذر کی خدمت میں ہدیہ گھنائے ہیں تحفہ گھنائے ہیں ہیچ کو تھیلی کو چاپے ابو ذر گھر کو بہر ودا سٹے دے امنا دی کلائی جو پکڑ کے دھک کے بتا لے دے تے ابو ذر آتا ودے تو شرم نہیں آتا تو ابو ذر دی نگاہ چ علی دی قیمت دینار دیا تھیلیاں سمجھیے تو سکے سمجھے ابو ذر تیری وفا تو کائنات قربان کر چھوڑا اس کے بعد امیر المومنین نے اپنی ابا چاہی چہرے پہ رکھی قوم نے فرمیدن میں دہتا پیا ہم نظر امامت نہ گزانی بے جان دے میں علی دہتا پیا ہمیں جنا میرا ابو ذر دینار دیا تھیلیاں چاہ کے گھر تو بہر بدا سٹیتا آنا ترائے دیاں تو ابو ذر دیا دیاں بکیاں گھر میں جو پڑتا اوکے میرے دیاں دی بھوک برداشت کی دیئے سہیلی جسے چھوڑا اور میں کون نہ غیرت مانتا بس اللہ محترم آگیا تو قریباً گھنٹہ دے قریب گفتگو کر چکا ہاں میں عرض کیتا ہے کوئی شک نہیں پہلا جملہ انی مظلومن منذ قبض رسول اللہ جیڑی دید قبول دا بابا ٹورے منذ قبض رسول اللہ میں علی دے مظلومی دے بدل وصفین اور ایڈا مظلوم علی ایک تک بھی لکھا ہے علماء نے جو حسین تے بدا مظلوم علی جے تک حسین زندہ رہے کہیں بدماش دی جرت نہیں تھی جو حسین دے خیمہ دے اندر آوے کہیں کمینے دی جرت نہیں تھی جو حسین دے کہیں پرددار کو تماچا مارے علی او مظلوم اکھی نال لہدہ رہے تماچے حسین دی ماں کو علی و مظلوم دنیا دے غم وچ کرانا میں ایڈی محبت تے عقیدت دے نال سنن والا اکھی نال رہندے رہے تے لگدے رہن بطول کو تماچے کتاب دا نام ہے فاطمہ بہجت قلب مصطفیٰ ان دے اندر اے جملے ہی اپنے سجن تو خط لکھے ادے جندے ادب واسطے بابا اٹھی کھڑدا ہاں نا میں او کو ایڈا ظلم دا تماچا مارے او دے زیور ترپ کے زمین تے آپ کافی دیر بدور زمین تے ہاتھ میں رہنی رہی آگے بابا بابا زہرہ تماچے والی
مل گئی ہیں آدھی آئی بابا بابا میرا محسن ہمارا بھی آئی میرے دردان آزادار غیرت علی قوم بس آخری جملہ پیا پڑھتا خط دی اگلی تحریر اپنے سجن تو لکھ کے آتا ہے تا بہر تا منظرہ اندر کیڑی حالت یاد جڑا میں اندر گیا بدول دیوال کھلے ہویان چادر دور آئی زہرا دور آئی ایویں پائی طرف دی آئی جیویں کٹھا پرندہ طرف دا ہوئے کہیں ویلے حسین آکھر دہا کہیں ویلے زینب آکھر دی آئی چھوٹے چھوٹے والا دے سامنے ماں مری دی بھئی آئی نہ حسین اٹھا سکتا نہ زینب اٹھا سکتی یہ دیکھا مشکلیں اندروں میں بس آخری جملہ ممکن ہے مدقیں دی عبادت رہ گئی ہوئے آخری جملہ غیرت علی قوم اس ویلے اکھاں بندن جڑا زینب سجے اکھاں نہیں کھلیاں حسن اما اما کی دے اکھاں نہیں کھلیاں صحیح کتاب آدھے اکھاں اس ویلے کھلیاں جڑا حسین کہیا اما میرے نال ہلا بعد اکھاں کھل گئی ہیں دو میں ہاتھ بدھا کے آدھے آؤ میرا غریب میرا غریب بچڑا تیرا رومنا تھا میرے باپے کو چنگا نہ لگنا غیرت علی قوم میری مخدومان و سہارا لیتانے آدھے فضا میرے گھارے کے غیران دے پیر لگے ہوئے آدھے بی بی مرونیا میرا ویلا نہ دیکھا مسلمان علی کو رسیاں پوا کے دربار رسیاں